پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری عوام میر واعظ مولوی محمد فاروق اور خواجہ عبدالغنی لون جیسے شہداء دی قربانیاں کو کسی بھی صورت میں کانڈ پیچھے نہیں سٹ سکتے۔ حریت رہنماواں اور تنظیمہ سن ممتاز کشمیری رہنما میر واعظ مولوی محمد فاروق، خواجہ عبدالغنی لون اور شہداء حول کو اج انہاں دی برسی دے موقع دے اتنے شاندار خراج عقیدت پیش کیتا ہے۔ میر واعظ عمر فاروق کے والد میر واعظ محمد فاروق کو بھارتی ایجنسیاں سن 21 مئی 1990 کو سری نگر وچ انہاں دے کار دے بیڑے گولیاں مار کے شہید کر دتا سا۔ اس دے دوئے دیہاڑے سری نگر دے علاقے حول وچ بھارتی فوجیاں سن انہاں دے جنازے دے شرکاء دے اتنے اندھا دھند فائرنگ کر کے 70 دے زیادہ سوگوار کشمیریاں کو بھی شہید کیتا سا۔ 12 سال بعد 2002 وچ انہاں دی برسی دے موقع دے اتنے نامعلوم مسلح افراد سن سینئر حریت رہنما خواجہ عبدالغنی لون کو اس وقت شہید کر دیتا سا جد او مزار شہداء سری نگر وچ ایک عوامی اجتماع تے خطاب کر کے گھر واپس آ رہے سے۔ کشمیری عوام میر واعظ مولوی محمد فاروق، خواجہ عبدالغنی لون اور دوئے کشمیری شہداء دی قربانیاں دے مقروض ہیں، جنہاں سن غیر قانونی بھارتی قبضے دی آزادی دی جدوجہد دی راہ وچ نہ صرف اپنی جاناں دا نذرانہ پیش کیتا ہے بلکہ مقبوضہ کشمیر دے سیاسی منظرنامے وچ اہم کردار بھی ادا کیتا ہے۔ میر واعظ فاروق اور خواجہ عبدالغنی لون کو بھارتی قبضے دے خلاف انہاں دے غیر متزلزل موقف دے واسطے ہمیشہ یاد رکھا جا سی۔ کشمیری اپنے شہداء دے مشن کو پورا کرنے دے واسطے ہر حالت وچ پرعزم ہیں، چاہے کوئی بھی قیمت ادا کرنی ہوئے۔ کئی سالاں دے جاری بھارتی جبر کشمیریاں دے آزادی دے عزم کو توڑنے وچ ناکام رہا ہے۔ کشمیری عوام اپنے شہداء دے مقدس خون اور قربانیاں کو کسی بھی صورت وچ ضائع نہ ہون دے سن۔ کشمیری شہداء دے خون سن کشمیریاں دی تحریک آزادی وچ نواں ولولہ پیدا کیتا ہے۔ ہون تک لکھاں کشمیریاں سن بھارتی غلامی تے آزادی دے واسطے اپنی جاناں دا نذرانہ پیش کیتا ہے۔ کشمیری شہداء کو خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ یہی ہے کہ انہاں دے مشن کو ہر قیمت تے پایا تکمیل تک پہنچایا جائے۔ میر واعظ مولوی محمد فاروق اور خواجہ عبدالغنی لون جیسے شہداء دی قربانیاں تحریک آزادی کشمیر دا عظیم اثاثہ ہیں اور شہداء دی قربانیاں دی وجہ تھی مسئلہ کشمیر اس وقت عالمی توجہ دا مرکز بنیا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام اس وقت تک شہداء دے راہ دے تے چلدے رہے سن جد تک بھارتی قبضے تھی آزادی حاصل نہیں کر کے دے۔